الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ درود شریف پڑھیے سارے حضرات۔ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ و صحابکہ یا حبیب اللہ۔ محبت اور عقیدت نال باواز بلند سارے حضرات پڑھیے الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ و صحابکہ یا حبیب اللہ۔ نور وحدت کی کلی خواجہ معین الدین حسن، نور وحدت کی کلی خواجہ معین الدین حسن۔ سب مل کے آکھو نور وحدت کی کلی خواجہ معین الدین حسن، نور وحدت کی کلی خواجہ معین الدین حسن، آپ ہیں حق کے ولی خواجہ معین الدین حسن، آپ ہیں حق کے ولی خواجہ معین الدین حسن۔ راحت تسکین و ایمان آپ کا دربار ہے، راحت تسکین و ایمان آپ کا دربار ہے، یہ ہے انعام جلی
خواجہ معین الدین حسن، یہ ہے انعام جلی خواجہ معین الدین حسن۔ آپ کی ذات گرامی ہی سہل تو پاک میں، آپ کی ذات گرامی ہی سہل تو پاک میں، دین کی شمع جلی خواجہ معین الدین حسن، دین کی شمع جلی خواجہ معین الدین حسن۔ اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد الحا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستو بزرگو بھائیو، اج دی عظیم الشان پروکار اس تقریب دے اندر جمعۃ المقدس دی خوبصورت نشست دے اندر میں اور تسی سب حاضر آن دعا ہے اللہ رب العالمین ساڑی سحاضری نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے۔ بغیر کسے لمبی چوڑی تمہید دے، چونکہ موضوع بڑا طویل ہے اور وقت انتہائی قلیل ہے، بغیر کسے لمبی چوڑی تمہید دے قرآن پاک دے جڑے چند الفاظ جناب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، بس اس دا ترجمہ جناب دے گوش گزار کرنا چاہنا۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والیو اللہ تو ڈر جاؤ، وکونوا مع الصادقین اور سچیاں دی سنگت اختیار کر لو۔ جناب پیر صاحب اس دور دے اندر لوگ اپنے مسلک وچ مولوی تے وکھا سکدے نے، ڈاکٹر وکھا سکدے نے، انجینئر وکھا سکدے نے، سنیاں تو علاوہ تو انہوں کوئی انجدہ بندہ نظر نہیں آئے گا جڑا اپنے مسلک وچ داتا علی حجویری وکھائے، یہ بابا فرید الدین مسعود گنج شکر وکھائے، یا حضرت معین الدین چشتی اجمیری وکھائے، یا شیر ربانی وکھائے، یہ اور کوئی نہیں تو انہوں نظر آئے گا۔ یہ سنیاں نو اللہ نے اعزاز بخشے ہے، الحمدللہ ڈاکٹر بھی ہیں، عالم بھی ہیں تھے، اللہ دے ولی بھی ہیں نہیں۔ گرامی قدر حضرات، بغیر کسے لمبی چوڑی تمہید دے اج دا جمعۃ المبارک اس خطبے دی اس مبارک نشست دے اندر میں انشاءاللہ جناب دے سامنے آج ذکر پاک کرنا ہے فخر چشتیاں۔ اینج نہیں جی میں چشتی ہوں نا پھڑکے دڑکے در پھڑک دڑک کے آنکھو ذرا سبحان اللہ ایک بار۔ فخر چشتیاں، راحت عاشقاں، ہند الولی، عطائے رسول، حضرت سیدنا خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دا ذکر پاک جناب دے گوش گزار کرانگا، اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے۔ یاد رکھنا بر صغیر پاک و ہند اندر
سلاطین اسلام بھی آئے نے جنہوں نے تلوار دے نال بھی دشمنان دین دا مقابلہ کیتا ہے۔ اگر اسی اپنی تاریخ دا مطالعہ کریے بر صغیر دا، تو بر صغیر دے اندر جنہ سب تو پہلے آ کے اسلام پھیلایا ہے او سی مسلمان تاجر۔ مسلمان تاجر سن جنہ اس بر صغیر اندر آ کے اسلام نو پھیلایا۔ اس تو بعد پھر جناب محمد بن قاسم آئے، پھر اس سلسلہ چلدا رہا، سادات کرام آئے، اولیاء کاملین آئے، بڑے بڑے آئے، پر جویں آ کے خواجہ معین الدین چشتی اجمیری نے اسلام دی شمع نو روشن کیتا ہے، انج کسے نہیں کیتا۔ جملہ میں بولن لگا، چونکہ میں نقش بندی ہاں تو میں ایک جملہ بولن لگا، اگے بھی میں جملہ کئی مرتبہ بولے، آج پھر بولنا چاہنا۔ بر صغیر پاک و ہند دے اندر دین نو پھیلایا خواجہ معین الدین چشتی اجمیری نے، اور دین نو بچایا حضرت مجدد الفسانی شیخ احمد فاروقی نے۔ پھیلایا خواجہ معین الدین چشتی اجمیری نے اور دین نو بچایا حضرت مجدد الفسانی شیخ احمد فاروقی سرہندی رحمت اللہ تعالیٰ نے۔ جدو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ آقا کریم علیہ السلام دے حکم دے پیش نظر جدو اجمیر دی سرزمین تے تشریف لے آئے، چونکہ پچھلے سال بھی میں کچھ ذکر پاک آپ دا کیتا سی، آج دے اس جمعۃ المبارک دی نشست دے اندر او گلہ نہیں کرنیاں جڑیاں پچھلے سال کر چکے ہیں۔ آج انشاءاللہ کچھ نمی گفتگو جناب دے گوش گزار کرنگا، لیکن ہون گیاں خواجہ صاحب دیاں اینجنی گوڑیا تو اتلا کے درہ سبحان اللہ دی آواز آئے کو۔ جدو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ اجمیر شریف تشریف لے کے آئے نا جی، اجمیر شریف دے اندر ایک بہت بڑا ایک تالاب سی جتھو آ کے لوگ پانی پر دے سن، اور انہوں کہندے سن انا ساگر کی انا ساگر۔ وہ تالاب سی ساڑھے پنڈا میں تو انہوں چھپڑا نا پنڈا تھا ماں، پر تھوڑا جا جدید لفظاں میں ترجمہ کر لو جتے پانی صاف پہ آوے انہوں تالاب کیا جاندہ ہے۔ وہ صاف پانی دا تالاب سی جتھو لوگ آ کے سارے محلیاں دے شہر والے پنڈ والے آ کے اتھو پانی پر کے کار لے کے جاندے سن پینے واسطے۔ اس انا ساگر دے تھوڑے جا فاصلے دے ہوتے ایک بوٹا لگا سی، تو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ آ کے اس درخت دے تھلے بہ گئے، کلے نہیں بیٹھے، نال خادم بھی نال نے، خادم نال خواجہ صاحب رحمت اللہ علیہ دے۔ آپ آ کے جدو بیٹھے نا، آپ نے انج نظر دوڑائی تو آپ نے دیکھا کہ کچھ نوکر گاواں لے کے آئے، کی گاواں لے کے وہ لے کے چل دے آ رہے ہیں، تو خواجہ صاحب دے تھوڑا جا فاصلے دے ہوتے انہیں آ کے نا گاواں نو چھڑیا تو گاواں چوگ دیاں سن پہیاں، اور گاواں بھی وڈیاں گاواں نہیں سن، سوئیاں ہویاں وچھیاں سن، وچھیاں وہ آ کے چگ دیاں پہیاں۔ خواجہ صاحب رحمت اللہ علیہ نے انج نظر ماری، ویکھیا ایک غلام جڑا کھلوتا سی نا، آپ نے فرمایا بیلیا اور گل سنے نہ ذرا، انہاں بابیاں دیاں بولیاں بھی کمال ہوندیاں نے۔ میں تو کہنا جدو خواجہ صاحب دی نظر اس منڈے تے پہ گئی، جدو نظر پہ گئی پھر نظر پہ گئی، گل نے نظر دی، آپ نے جو دیکھیا فرمایا او بیلیا ذرا اور گل سن۔ وہ آپ دے کول آیا، جی بابا جی کی گل ہے؟ آپ نے فرمایا یار اسی مسافر ہاں تو تھوڑا جا دودھ مل سکتا ہے، کچھ دودھ مل سکتا ہے؟ وہ ویکھ کے نا آپ دی صورت ویکھ کے کہندا بابا جی جڈی تو اڑی سونی صورت ہے نا، انکار کرنو میرا دل تے نہیں کردہ، پر انکار کرنا پینا ہے۔ فرمایا کیوں؟ آندھا جی میرے کول جڑیاں میں گاواں لے کے آیا نا، یہ سوئیاں نہیں، یہ ساریاں اجے سون آلیاں نے، تے معذرت دودھ میرے کول نہیں تھا۔ دوسری گل ہے جے گاواں ہوندیاں بھی تے ایک گاواں نے پرتھوی راجہ دیاں، تے جناب میں وہ دی اجازت تو بغیر کسی نے دودھ نہیں دے سکتا۔ آپ نے فرمایا چلو پھر تے ساڈا کام ہور سوکھا ہو گیا نا۔ آندھا جیو کی فرمایا گاواں ہوندیاں تے پھر تو دودھ دیندا او دے بغیر پوچھن تو تے پھر تے تینوں ہونا سی گناہ۔
ਜੇ ਦੁੱਧ ਦਿੰਦੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਤੇ ਤੂੰ ਚੋ ਕੇ ਦੇ ਛੱਡਦਾ, ਫਿਰ ਤੇ ਸਾਫ਼ ਤੂੰ ਮੁਜਰਮ ਸੈਂ। ਪਰ ਹੁਣ ਇਹ ਦੁੱਧ ਤੇ ਦਿੰਦੀਆਂ ਹੀ ਨਹੀਂ ਤੇ ਹੁਣ ਹੀ ਦੇ ਛੱਡ ਸਾਨੂੰ। ਹੱਸ ਕੇ ਆਂਦਾ ਬਾਬਾ ਜੀ ਸੂਰਤ ਤੁਹਾਡੀ ਏਡੀ ਸੋਹਣੀ ਤੇ ਗੱਲਾਂ ਤੁਸੀਂ ਕਿਵੇਂ ਦੀਆਂ ਕਰਦੇ ਹੋ। आपने फरमाया तू कहना की चाहना है? सरकार जेड़ी अज तक जिन्हें दुध दिता ही नहीं, मैं उहदे कोलों दुध किवें लवां? आपने फरमाया जे असी ले लईए तो फिर जे असी लै लईए वेख के ना आपकी सूरत। कहंदा बाबा जी तुहाडी सूरत वेखां तो कुछ होर ज़हन च आंदा है, तुहाड़ियां गल्लां सुना तो कुछ होर ज़हन च आंदा है। बाबा जी मैं अर्ज़ कीता है ये दुध देंदियां ही नहीं, अजे सूइयां ही नहीं, इन्हां च जे इतनी कैपेसिटी नहीं। आपने फरमाया अच्छा लै फिर जे कैपेसिटी नहीं ना तो असी ओदी वारगा चर्द करने, कैपेसिटी आप ही दे देगा इन्हां च। आंदा जी किवें? आपने जड़ा जुमला फरमाया, फरमाया जा ओ जड़ी बच्ची खलोती है ना, फरमाया जाके ना उहदे थल्ले बह जा, थणा नूं हथ लाना तेरा काम है, दुध अता करना मेरे खालिक दा काम है। आपने भी हाथ नहीं लाया, मैं किताब विखाण वास्ते तैयार हाँ, आप भी हाथ नहीं लाया, सिर्फ फरमाया जा ते जाके ना इंज उहदे थणा नूं हथ ला ते दुध आ जाएगा। वो जाके सुन के ना गल आंदा बाबा जी तुहाडी मान लैने आ, पर गल समझ च कोई नहीं जिउंदी। फरमाया जा जड़ियां समझां विच ना होण असीं ओही ते समझाण आए हां, जड़ियां ना समझ च आउण असीं ओही ते समझाण आए हां। जाके ना वो बच्ची दे थल्ले बह गया, वो डोल रखिया थल्ले ते जदों लाया ना थणा नूं हथ, इंज वेखदा कमाल है ये की होया, दिमाग मऊफ हो गया उस बंदे का कि कैसी बात है यार, जड़ी सूई नहीं दुध देंदी नहीं, हाथ मेरा लग्या है तो ये तो दुध आन लग पाया। वो हाथ इंज करके उस दुध जो चोना शुरू किया ना जी, वो डोल भर गया तो वेखदा वो हवाना जड़ा सी ना फिर फुल दा फुल वो लिया के ना ते देख कहंदा जी जे आखो तो होर ले आवां, हाय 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 जे आखो तो होर ले आवां। आपने नज़र मारी, फरमाया 2-3 बेली नहीं है 40 बंदे बैठे नहीं, इन्होंने लिया के और फिर गया फिर ले आया चौके 40 बंदियां ने दुध पी लिया। वेख के आंदा जनाब इन्नियां को नूं होर पिया सकना आ जाए। अच्छा वेख के ना वो है सी हिंदू ते राजा दा सी नौकर ते सोटी इंज रखी सी उस मोढ़े ते, ते जदों ये सारा मंदिर वेख्या ना ते सोटी चुके ना मार के थले आंदा और राजा तू ते सानू पागल ही बनाई रखिया है। ओए आ बाबा आई ना स्वाद ते चस ते बाबे कढ़ा छड़ी है ना इत्थे। हाथ जोड़ के आंदा बाबा जी बाकी गल्लां हुण बाद विच करांगे, हुण इंज करो पहला कलमा पढ़ाओ ना ते मुस्तफा दा गुलाम बना लो। साढ़े बाबियां ते इंज कमाल कीते ने, इंज कलमे पढ़ाए। हजरत सैयदना ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी संजरी रहमतुल्लाह ताला अलैह आपने इस अंदाज दे नाल कलमा पढ़ाया। जिस वक्त उस कलमा पढ़ लिया ना ते गया राजा दे कोल, उन्हें आख्या जी आ फड़ो तुहाडी सोटी अज तो बाद छुट्टी साडी। उन्हें कहा क्यों? उन्हें कहा बस सानू नौकरी लभ गई। कादी नौकरी लभी आ? उन्हें आख्या नौकरी साइयां दे छड़ी है, बह के रब रब करना है अल्लाह। अच्छा जदों पृथ्वी राज ने जुमले सुने ना उस जवान दे, बड़ा गुस्सा आया उसने। उन्हें आख्या इंज करो ये जड़ा बाबा बैठा है ना इनू कड्डो इथों। उन्हें कहा जी किवें कढ़िए? उन्हें कहा पुलिस कलो, पुलिस दे बंदे भेजो। पुलिस आई गुस्से दे नाल, चलते आ रहे ने पुलिस वाले ते ज़हन सोचते की आउंदे पे ने ये बाबे नूं जाके मारांगे, नाल जड़े दे बंदे ने ना उन्होंने भी मारांगे। तो जदों चलते आप दे कोल आए ना तो ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह आपने इंज निगाह उठा के वेख्या कि पुलिस टुरदी आ रही। तो रब दी इज्जत दी कसम है मैं जड़ा किताबां च पढ़िया, ख्वाजा साहब रहमतुल्लाह अलैह ने तलवार नहीं कड्डी, तीर नहीं मारिया, नेज़ा नहीं मारिया, जमीन ते इंज रखे अपना हाथ, एक मुट्ठी मिट्टी दी भरी इंज मिट्टी लैके ना मुट्ठी च इंज कीती, मुट्ठी अपने सामने ते इंज सामने करके ना मुट्ठी नूं इंज खोलिया जिहदे च मिट्टी सी, इंज वेख के ना ते रब दा पढ़िया कुरान। नहीं सारे नहीं बोले, तेरा मुहब्बत ना बोलो। हाँ जरा तुसी भी बड़े सियाने होंदे, मौलवी हौली हौली बोलदा, असीं भी हौली हौली ही बोलीए, थोड़ा ढिल ला के बोलो।
حضرت خواجہ خواجگان حضرت سیدنا خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے انج کر کے جدو مٹھی نو سامنے کیتا ہے ایدے وچ مٹی اٹھائی ہوئی ہے تے خواجہ خواجگان نے پڑھیا آپ نے پڑھیا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم حضرت خواجہ خواجگان حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے آیت الکرسی پڑھ کے اس مٹی تے ماری پھونک مار کے انج مٹی سٹی ہے بس مٹی سٹن دی دے رہے علماء نے کتاباں وچ لکھیا آندھنے جدے تے مٹی پئی ہے یا دیو بندہ پاگل ہویا ہے یا سک کے تیلا بن گیا ہے جس تے بھی مٹی پئی نا یا پاگل ہو گیا تو یا سک کے تیلے دی طرح ہو گیا بالکل بریک جسم تو جڑے بچے نہ وہ واپس نسے جڑے بریک سک گئے اور نہ جا گیا کیا راجہ اس ہانو مروان واسطے اتھے ٹور چھڑائی اور ڈاڈا ہی ساڑھے تو کچھ بابے ہوندے نا جڑے ڈاڈے ہوندے نے اونا کیا راجہ اسی ماڑے ہوں وہی اس بابے تو وہ بابا ڈاڈ ہے راجہ نے صدیہ وزیرانو ہاں بھائی سوچو کی کرنا چاہیے رہا اونا کیا جناب یہ پولیس تو کام ڈاڈ ہے تے کوئی دا کوئی مقابلہ شکابلہ کروا اونا کیا ہو کی دے نال ایک وزیر بولے آندہ جناب ساڑھے وچ ایک بہت بڑا پنڈت ہے جدہ نام ہے پنڈت رام دیو بولیے ذرا کی ہے پنڈت رام دیو تے جناب بڑا بڑا ساڑھا ہندوان دا پنڈت ہے انہوں ٹورو اس بابے وال اے بابا جا کے اس بابے دا جا کے نا پنڈت مقابلہ کرے انہیں بلا لیا پنڈت اے پنڈت صاحب تسی ساڑھے تے مہربانی کرو اس بابے نو کسے طریقے دے نال اس اجمیر وچوں کڈو اپنے نال شگرد لے جاؤ جویں بھی جادو کیتا جاندہ جے جا کے اس بابے نو اس سرزمین وچوں کڈو پنڈت رام دیو اپنے چیلے چمچے نال لے کے چل دا آ رہے ہیں ہون پورا نال لشکروں دے چیلیاں دا تے آ کدھر رہنے ایک بابے نو کڈن واسطے ایک بابے نو کڈن واسطے آ رہے ہیں خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ لے آپ بیٹھے ہوئے نے آپ نے جدوں ویکھیا کہ ادھر مرید آپ دے کول کھڑے سن عرض کر دینے حضور لگ دے کہ بڑی گرد اڑ دی آ رہی ہے حضور لگ دے کوئی لشکر آ رہے ہیں خواجہ معین الدین چشتی اجمیری نے جدوں غلامہ دا جملہ سنے ہیں آپ جلدی اٹھے نے ہم مسلح بچھایا ہے اللہ اکبر اللہ فرماندہ وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ فرمایا نماز کلو تے صبر کلو مدد منگو خواجہ اجمیری نے جدوں مریداں دا جملہ سنے ہیں کہ حضور پن لگ دے کوئی لشکر آ رہے ہیں خواجہ معین الدین چشتی اجمیری نے اٹھ کے نماز نیت چھڑی ہن پنڈت اپنے غلاماں نو نال لے کے اے چیلیاں نو نال لے کے چلنا آ رہے ہیں خواجہ اجمیری رحمت اللہ علیہ آپ نے 2 نفل ادا کیتے نفل پڑھ کے آپ جدو بیٹھے تے نگاہ چکی نہیں نگاہ زمین تے رکھیے تے حضرت خواجہ خواجگان حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ ہاتھ بند کر دینے حضور اے لگ دا کوئی پنڈت پہ آؤندہ ہے تے خواجہ اجمیری نے فرمایا پتر کوئی گل نہیں آج اونوں بھی آ کے چال لائی لین دے فرمایا آ جان دے پنڈت
पंडित चलदा आ रहा है, ख्वाजा अजमेरी ने निगाह नहीं उठाई, निगाह जमीन ते वे। पंडित होर जदों थोड़ा जा करीब आया, गुलाम अर्ज करदा हजूर ये पंडित होर करीब आ रहा है। ख्वाजा अजमेरी ने फरमाया पुत्र कोई गल नहीं, आ जान दे। जदों बिल्कुल करीब आया, हुण जुमला तवज्जो दे नाल सुनिया, जाया ना करया जे। जदों पंडित करीब आया है, खादम हाथ जोड़ के अर्ज करदा हजूर ये पंडित बिल्कुल करीब आ गया है। ते ख्वाजा अजमेरी ने मुस्कुरा के फरमाया बेटा कुतब अज एक बारी उस पंडित नो एक बारी अज मोइन दी अख थल्ले ते आउण दे। अज उस पंडित नो एक बारी मोइन दी अख थल्ले ते आउण दे, फिर लग पता जाएगा। ख्वाजा अजमेरी ने इंज करके निगाह जमीन ते रखी है कि पंडित आ रहा है। ते कहंदा की आउंदा है, अगे अगे पंडित, पिछे पिछे चेले सारे ते चलदा आउंदा है। ते आंदा की राम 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 करदे आउंदे ने। ते ख्वाजा कुतब अर्ज करदे ने हजूर ये पंडित आ गया है। जदों बिल्कुल करीब आया है, ख्वाजगान चिश्तियां दा ताजदार ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी ने निगाहे वलायत इंज उठाई है। एक नजर जदों पंडित वल वेखिया है जेड़ा राम राम करदा आउंदा सी, जदों ख्वाजा दी नजर उठी है राम राम करना भुल गया है। जुबान तो कहंदा की है रहीम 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 रहीम, राम राम भुल गया, आंदा रहीम रहीम। की कहंदा ओ बोलो सही यारो, की कहंदा रहीम रहीम। ख्वाजा अजमेरी ने इंज वेखिया है, एक नजर मारी रहीम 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 रहीम। एक चेला गया कहंदा उस्ताद जी बड़ियां बड़का मार दे सो, हुण की होया है? पहले तो गल्लां कर दे सो, एक बारी मैनू जा ते लैण दे, पहुंच ते लैण दे, वेखी मैं बाबे नू किवें इथों छुट्टी करांदा। ते सरकार गल भी कोई नहीं जे कीती, ते बाबे भी कोई गल नहीं कीती, सिर्फ एक निगाह उठा के वेखी ही है। होया की जे चिश्तियो ते हुण जरा ज़ौक लिया जे, बाबे ने तेनू आखिया भी कुछ नहीं, सिर्फ तेरे वाल निगाह कीती है ते तू अपनी बोली परत गया है। रहीम रहीम कहना शुरू कर दिता ही। पंडित बोल के आंदा गले वे अख अख विच पा के तकिया सू दिल कर गया मेरा तो टोटे। अख अख विच पा के तकिया सू दिल कर गया मेरा तो टोटे। लख शुक्र करा मैं एदियां नज़रां दा, ये मैनू वार बचाना नहीं आया। उस्ताद जी पहले ते राम राम कर दे सो, हुण रहीम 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 रहीम। एक नजर ओने वेखिया है, तुसां भी एक नजर बाबे वाल वेखिया है। अपनी पुरानी बोली छड़ दिती जे ते बाबे दियां बोलियां बोलन लग पे हो। और सजना असी एवें ते नहीं आंदे, देखने वाले कहा करते हैं अल्लाह अल्लाह। हजूर दा फरमान भी है, आपने फरमाया वली दी निशानी है वे इज़ा रऊ ज़ुकिर अल्लाह, जिन्नू वेख्या खुदा याद आ जाए। वली उन्होंने कहा जिन्नू वेख के अल्लाह। देखने वाले कहा करते हैं अल्लाह अल्लाह, याद आता है खुदा देख के सूरत तेरी, याद आता है खुदा, याद आता है खुदा देख के सूरत तेरी।
خواجہ میری نے ایک نگاہ اٹھا کے ویکھیا نا تے قدماں چ ڈگ پیا کہندا سونیا باقی گلاں بعد پہلا کلمہ پڑھاؤ نا کلمہ پڑھایا خواجہ صاحب وہ جڑے نال کھلوتے سن نا تے اے پنڈت رام دیو جڑا سی نا انہیں انج ویکھیا ہونا آندا کی خیال ہے ہن انہاں کہا ساجی جدو پنڈت سوتے ادو سردار ہن کلمہ پڑھ لیا تے کیوں پیچھے رویے انہاں نو آکھو سانوں وی پڑھان ساریاں نو یہ سارے جتنے نال آئے سن سب کلمہ پڑھ گئے تے خواجہ میری رحمت اللہ علیہ فرمایا او تینوں پنڈت رام دیو کہیں دے سن آج تو بات تینوں شادی دیو کہن کرن گے آپ نے نہ ہی تبدیل فرما دیتا گرامی قدر حضرات اے بھی آپ دا خادم بنیا دے نال جتنے چیلے سن اے بھی سارے خواجہ میری رحمت اللہ علیہ آپ دے خادم بن گیا بادشاہ تک اطلاع پہنچی لے وہی جڑا پنڈت کلیا سی نا وہ بھی گیا ہی جڑا پنڈت کلیا سی وہ بھی گیا انہیں آکھیا ہون ساڑھے کل صرف ایک کی ہیلا ہو رہے انہیں کہا کی جی اندھا ہون ساڑھے کل صرف ایک کوئی پنڈت رہ گیا ہے ایک جوگی ہے جادوگران دا سردار ہے او دا نام ہے جوگی جے پال کی نام ہے بولیے بولیے درہ کی ہے جوگی جے پال میں بس 2-4 منٹ دی گل ہے پھر انشاءاللہ تو انہوں ایسی گل سننے لگا میں آپ زندگی چ پہلی باری پڑھی پہلی مرتبہ پڑھی توجہ سبحان اللہ ہولی اور یاکو بار کو سننا لگے انہیں کہا ساڑھے کو کوئی ہن ہیلا رہ گیا ہے اس تو علاوہ اور کوئی نہیں کی انہیں کہا جی جوگی نو کر لو جوگی جے پال جوگی جے پال آیا جی جناب انہیں کہا بھی انجھے کہ بابا درویش آ کے بیٹھا ہے محمدی درویش بس کسے طریقے نہ تم اس بابے نو کر دے تو انہیں کہا یہ تو کام ہی کوئی نہیں ہے تو میرے چٹکی مارے نکل جانا ہے یہ تو گل ہی کوئی نہیں انہیں کہا وزیر بول کے آندھا انہیں کہا پنڈت صاحب جوگی صاحب تیان نال او بابے کول بڑے بڑے گئے جی تے جڑا ساڑھے لوگ گیا پھر پکا ہی گیا ہے تیان نال جائے جاندہ جناب تسی فکر ہی نہ کرو ویکھو آج ہندہ کی ہے مشیت بھی مسکرا کے آکھا جے تم ہی ویکھ پھر ہندہ کی ہے آج ویکھ پھر ہندہ کی ہے لو جی جوگی جے پال جدو آیا نا تے خواجہ صاحب رحمت اللہ علیہ نے اطلاع پہنچ گئی کہ جوگی نو بلایا ہے تے او آ رہا ہے خواجہ میری رحمت اللہ علیہ نے انج ویکھیا اپنے خادم والوں جڑا کلمہ پڑھ کے مسلمان شادی دیو والوں فرمایا شادی دیو جی حضور فرمایا آ پیالہ لویں نا حضور دا کی کرا فرمایا او جڑا تلا ہے نا جا جا کے او دے چو پیالہ پانی دا پر لیا ٹھیک ہے حضور شادی دیو ٹریا جا کے انج پیالہ جدو رکھیا نا پانی دے وچ انج پیالہ پرنے دی دے رہے سارا پانی خشک تلاب سارا صرف تلائی خشک نہیں میں وکھانا کتاب اندر ایک نہیں کئیاں جو وکھانا ذمہ داری نہ پانی آپ نے شادی دیو نے اس تلاب دا لیانا پیالے سارا تلاب دا پانی اس پیالے وچ اس شہر وچ جننے کھو سن سارے وہ بھی سوکھ گئے چشمے سن سارے وہ بھی سوکھ گئے لے کے نا شادی دیو حضور دی بار حضور اے لو آپ نے انج لے کے نا پیالہ پھڑیا تے پھڑ کے انج اپنے قریب رکھ دیتا آپ نے رکھیا وضو کیتا وضو کر کے نا خواجہ صاحب نے کی کیتا آپ دا عصا مبارک جڑا سی نا عصا سوٹا مبارک وضو کرنے تو بعد آپ نے وہ اپنا عصا لیا جتھے مرید بیٹھے سنا فرمایا سارے ارانا نیڑے نیڑے ہو جائے سارے انہوں نیڑے نیڑے کر کے نا تے خواجہ میری رحمت اللہ علیہ اٹھے تے اپنے سوٹے دے نال سارے دے آلے لکیر لا دیتی لائن لا دیتی فرمایا جو مردی کر لوے اس لکیر تو اندر نہیں آؤں میں نے کہی آنے جی ایک کچھ بندے نہیں جاندے میں کہا سائیاں کیلے اس بات سائیاں کیل چھڑے نے انجدہ جاندے ہی کوئی نہیں ہوتے اللہ اکبر سبحان اللہ انجلے کئی کیل چھڑے نے سائیں کیل چھڑ دینے صحیح گل ہے فرمایا لو اسی آ جگہ اینی نہیں اسی حسار کھچ دیتا ہے یہ دے اندر کوئی نہیں آؤں لو بھئی توجہ نہ ہن سنیا جائے حضرت سیدنا خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ جدوں بے گئے بے کے اللہ دا ولی کردہ کیے آپ بھی مصطفیٰ دی ذات تے درود پہ پڑھ دینے سنگیاں میں فرمایا آؤ سارے رل کے میرے نانے مصطفیٰ دی ذات تے درود پڑھو
سارے بہ کے مصطفیٰ کریم دا ذکر پاک کر دے پینے ادھر جدو پنڈت او جوگی جے پال آیا ہے تے بڑے غصے دے نال چل دا یارے کہ جدو قریب آیا ہے تے غصے نال بول کے جڑا جملہ بولیا آندہ ہے او محمدی درویشہ ایک گل چنگی تے نہیں نا سارا پانی ایک پیالے وچ کٹھا کر کے رکھ چھڑی آئی ساری مخلوق پیاسی مر چلی ہے اے کوئی انصاف تے نہیں نا او چل جے تیرا لڑائی جھگڑا تے میرے نال یا راجہ دے نال مقابلہ کرنا ہی تے میرے نال کر پر اس عوام دا کی قصور ہے خواجہ اجمیری نے فرمایا اینا دا قصور تے نہیں پر دسنا تینوں چانا وا میرے وال آئے تیان نال اللہ نے پانی اتے بھی اختیار میں کتب نو عطا فرما چھڑے میں خواجہ معین نو اللہ نے اے اختیار بھی عطا کیتا ہے انج ویکھیا آپ نے خادم وال فرمایا اللہ اے پیالہ لے جا کے پھر تالاب وچ دوبارہ سٹ دے جدوں پیالہ پانی دا انج جا کے تالاب وچ اونڈے لیا سارا تالاب پھر پانی نال بھر گیا ہے پانی نال تالاب بھی بھر گیا چشمیاں وچ بھی پانی آ گیا ندیاں وچ بھی پانی کنویاں وچ بھی پانی آیا جدوں پانی آ گیا ہر پاسے ندیاں وچ پانی تالاب وچ پانی کنویاں وچ پانی چشمیاں وچ پانی تے او پنڈت جوگی جے پال نے انج غصے نال ویکھیا خواجہ اجمیری والوں تے ایک نظر خواجہ صاحب والوں ویکھے انج مریداں ول ویکھ کے آکھن لگا جلدی کرو منتر پڑھو اے دے چیلے چمچے لگ پے منتر پڑھن اے منتر پڑھنے تو بعد انہاں دے کول رسیاں سن اور رسیاں جے کر کے سٹ دے نے او منتر پڑھ کے رسیاں سٹ دے جاندے نے او سارے سپ بن دے جاندے نے تے رسی دے اوتے منتر پڑھ کے انج خواجہ اجمیری ول سٹ دے نے او سپ آوندا ضرور ہے پر جس ٹائم او سلائن دے قریب آوندا ہے سڑ کے سوا ہو جاندا ہے جدو قریب آندا ہے چل کے خاکستر ہو جاندا ہے پنڈت جدو جوگی جے پال نے اے منظر ویکھیا بڑا حیران پریشان ہویا تے غصے نال بولیا آندا ایدا کوئی علاج ہور کرنا پینا ہے اس جوگی جے پال نے ہور منتر پڑھے نے اے منتر پڑھ کے تے انج کر کے روڑے بھی چکدا تے انج سٹدا خواجہ صاحب ول او جدوں جاندے نے تے اگ دا شولا بن جاندا ہے پر جڑے ویلے خواجہ اجمیری دے اس لائن دے قریب جاندا ہے اگ دا شولا نہیں رہندا گلاب دا پھول بن جاندا خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ کی تعالی علیہ آپ نے جدو اس جوگی دے سارے حربے ناکام کیتے نے کہ جوگی بڑا حیران ہویا آندہ بڑے بڑے حربے استعمال کر چکے ہیں پر اے محمدی درویش میرے تو مات نہیں کھا رہا انہیں جلدی دے نال کی کیتا ایک ہرن دی کھلنو انج کر کے زمین تے بچھایا ہے تے اس ہرن دی کھل دے اتے بہ گیا تے منتر پڑیا ہے کھل اس نو لے کے ہوا وچ پرواز کر دی جا رہی ہے کہ جدوں او ہوا وچ پرواز کرنا شروع کیتا ہے تے خواجہ اجمیری والوں ویکھ کے قہر امید ہنسی ہس کے کہن لگا آندا لے میں اڈیا ہوں جے ہے ہی طاقت مینوں لا لے خواجہ اجمیری نے اپنے مبارک نہ لین اپنی کھڑاواں لا کے انج اگے کر کے فرمایا او ظالمہ اوے میں لاواں تے گل بڑی دور ہے اوے میں نہیں ویکھ میریاں جتیاں تینوں کیویں لا کے لے کے آوندیاں خواجہ اجمیری رحمت اللہ علیہ آپ نے اپنے نہ لینو حکم دیتا فرمایا جاؤ اینو جا کے لا کے لیاؤ ہن اے جوگی اڑدا سی پیا تے خواجہ اجمیری دے نہ لین اڈے جا کے اتوں پہ ٹھا سرے بچن دی کوشش کر رہے پر بچدا نہیں نہ لین نو بھی پتہ ہے بجنا کی دے سر دے بے جتیاں نو بھی پتہ ہے نا جتیاں بھی کسے معمولی بندے دیاں نہیں ویک سید ہے پھر حسنی حسینی سید ہے جدیاں رگاں میں خون مولا علی دا ہوئے یار اینج نہیں محبت نہ بول دے رہے کوئی سبحان اللہ واجدیاں نے کھڑاواں سر وچ جدوں سر پولا ہو گیا آندہ ہون تے کوئی حال اڑ گیا سر واپس آیا آندہ بابا جی باقی گلنا بعد جلدی کرو پہلا کلمہ پڑھاؤ اس راجہ دے کول سب تو بڑا حربہ صرف اے جوگی جے پال سی جدوں اے بھی کلمہ پڑھ گیا
آپ دا خادم بن گیا خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ نے اپنے مرید نو فرمایا میرے والوں ایک پرتھوی راج نو خط لکھ دے ہون ذرا سنی چس والی بات خواجہ اجمیری نے فرمایا میرے والوں ذرا اس بادشاہ نو ایک خط لکھ دیو خادم عرض کردہ حضور کی لکھا آپ نے فرمایا لکھو اے پرتھوی راج اے پتھر دل راجہ جنہ لوگاں تے تیرا بڑا یقین سی اونا ساریانو تے میں کلمہ پڑھا چھڑیا ہے جنہ تے تینوں بڑا مان تے ناز تے نخرا سی اونا ساریانو تے میں مصطفیٰ کریم دا غلام بنا چھڑے سارے کلمہ پڑھ گئے تے انج کر ہٹ درمی تو کام نہ لے جلدی کر کلمہ پڑھ لے میرا خدا تینوں جنت عطا فرما چھڑے گا آپ نے خط دے کے خادم نو فرمایا لے جا اس راجہ دے کول خادم لے کے جدوں گیا ہے تے راجہ نو چڑیا گسا آدھا جا جا کہ اس محمدی درویش نو کہ جنی جلدی ہمیں اس شہر چھڑ کے چلا جا نہیں تے تیرے نال میں پورا سلوک کرانگا خادم بادشاہ دا پیغام راجہ دا پیغام لے کے جدوں خواجہ اجمیری دی بارگاہ وچ آیا ہے عرض کر دے حضور وہ تے بڑا بھائی ایمان سندہ ہی نہیں آکڑ گیا ہے انہیں آکھیا جا جا کے اپنے بابے نو کو میں کلمہ نہیں پڑھنا جو ہندی کر لے ہن اگلا جملہ سنیا جے جدوں خادم اے جملہ بولیا ہے اللہ جے ولی خواجہ معین الدین چشتی اجمیری بولے آپ نے فرمایا چنگا بھائی راجہ جے تو کلمہ نہیں پڑھنا فرمایا لے پھر اساں بھی تینوں مسلمانہ دے ہاتھ گرفتار کروا چھڑیا ہے نہیں جملہ بڑا سی تسی سبحان اللہ نہیں آئی اس انداز فرمایا اساں بھی تینوں مسلمانہ دے ہاتھ گرفتار کروا مسلمانہ دے ہاتھ تینوں گرفتار کروا چھڑے کچھ دن گزرے راجہ نے پھر تنگ کرنا شروع کیتا کیونکہ نہیں نہ بعد ہوندے حکومت دا نشہ ہوئے کرسی تے بڑا مان ہوندہ کئیاں بعد نہ آیا اعلان کروا دیتا آندھے آج تو بعد کوئی دکاندار انہاں نو کھان پین دی چیز ہی نہ دے وے کھان پین دی چیز نہ دے وے غلام جڑی دکان تے جاؤ انہیں پاجو کوئی شاہ نہیں چلو نکل جاؤ کوئی شاہ نہیں خواجہ معین الدین چشتی اجمیری دا غلام شادی دیو جڑا کلمہ پڑھ کے سرکار دا غلام بڑھیا سی عرض کردہ حضور آ جگہ میری ہے کہ میرا دل کردہ حضور ایتھے مسجد نہ بنائیے حضور ایتھے مسجد نہ بنائیے آپ نے فرمایا ٹھیک ہے بھائی بنا لینے ہیں وہ جدو لگے نا مسجد بنانے بادشاہ دے سپاہی آ گئے انہاں کہا خبردار ہوئی اٹھنا رکھیا جے تھے خبردار اسی نہیں بنان دینی سپاہی آ کے ڈک دیتا خواجہ صاحب فرمان لگے چلو دنے ڈک دینا اسی رات نو بنا لانگے کی فرمایا اے دنے ڈک دینا اسی رات نو بنا لانگے رات نو آپ نے فرمایا لے آؤ بھائی لے آؤ تیل لے آؤ دیویاں چ پاؤ تے اسی رات نو دیوے بال کے کند بنا لیں اور اگلا دن ہویا نا ویکھیا کند تھوڑی جوچی وہ ویکھیا اندھے اسی تے ڈک کے گیا سا کیویں انہاں کہا بابا رات نو بناندا ہے انہاں کہا بادشاہ تک اطلاع پہنچی جناب بابا رات نو دیوے بال کے انہاں کہا تو انہوں ڈکیا تے اسی کھان پین دیا چیزاں نہ دیو انہاں کہا جی تو تیل تے نہیں سی نہ ڈکیا تو تے کھان پین دیا چیزاں تو ڈکیا سی انہوں کہا خبردار آج تو بعد پھر انہوں تیل بھی کوئی نہ دے خادم جڑی دکان تے جاندہ تیل نہیں پاجا کوئی تیل سے نہیں نکل جڑی دکان تے جان کوئی تیل نہ دے وے غلام واپس آ گئے ہائے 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 غلام جڑے ویلے واپس آئے نے
پریشان اکھاں چ آنسو نکل دے پینے خواجہ اجمیری نے فرمایا پترو دسو کی گل ہے عرض کر دینے حضور جڑی دکان تے گئے ہاں سانو کوئی تیل ہی نہیں دیندا خواجہ اجمیری نے فرمایا کوئی گل نہیں کہ آج تیل نہیں دیندے فرمایا لیاؤ ہندرا پانی جدو پانی لے آندا ہے خواجہ اجمیری نے وضو فرمایا فرمایا اے جس پانی نال میں وضو کیتا ہے تسی اے پانی دیویاں وچ پاؤ آج راتی ساڈا پانی ہوئی تیل دا کم کرے گا ساڈا اے پانی ہوئی تیل دا کم کرے گا گرامی قدر حضرات خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ دے خادمہ نے او تیل دیویاں وچ پایا ہے او دیوے بلن لگ پے جس رات خواجہ اجمیری دے دیوے چل دینے اس رات بادشاہ دے محل وچ تیل بھی بجھیا پیا ہے تیل بھی نہیں بلدا بادشاہ دے سپاہی نوکر سارے حیران ہو گئے آنے نے بابا مر تھا گئے ہاں او کی کریے اسی تیل پانے ہاں او نہیں بلدا بابا پانی بالی جاندہ ہے بابا تے پانی بالی جاندہ پہ ہے گرامی قدر حضرات جڑے ویلے بادشاہ نے یہ جملے سنے اپنے غلامہ دے خادمہ دے اے بادشاہ کو سینل بولیا ہے آندہ اس بابے دا بھی علاج کر لینے یہ در جدوں بادشاہ نے اس سکین بنائی ہے غزنی دا بادشاہ ہے نا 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 اینجنی ذرا جا کے بولنا ہی ان سبحان اللہ آخری بندے تک ہاتھ چوک کے کبری آواز آئے سبحان اللہ بھائی تارک ایک باری اٹھ کے کیمرہ تو بھی کما چھڑ دیرا انہاں دے ہاتھ کیچ کر دیرا محبت نہ بولو سارے سبحان اللہ مل کے میرے نالا کو فخر چیشتیاں راحت عاشقاں خواجہ ہند الولی خواجہ ہند الولی منصب کساں غم خارے غم زدہ منصب کساں غم خارے غم زدہ خواجہ ہند الولی خواجہ ہند الولی اے بادشاہ آکھیا آندھے فکر نہ کرو اس بابے دا بھی علاج کر لینی ادھر غزنی دا بادشاہ اے نام سلطان شہاب الدین غوری مسلمانہ دا بادشاہ ہے غزنی دا حاکم ہے نام سلطان شہاب الدین غوری رحمت اللہ تعالیٰ علیہ شہاب الدین غوری رات دا ٹیم ہے اپنے بستر تے ستا آیا ہے خواب وچ بیخدا کی ہے ایک بزرگ آیا ہے سامنے کھلو کے فرمایا اے شہاب الدین غوری اٹھ جلدی کر ہندوستان تے حملہ کر ہندوستان دا یسا تینوں بادشاہ بنا چھڑے آئے جا جا ہندوستان تے حملہ کر اسا ہندوستان دا تینوں بادشاہ بنا دیتا ہے شہاب الدین غوری جدوں ایک خواب تکیا ہے کہ بڑی سونی صورت بزرگاں دی جنہ منو فرمایا ہے اے شہاب الدین آکے ہندوستان تے حملہ کر اسا تینوں ہندوستان دا بادشاہ بنا چھڑے ہے جدوں شہاب الدین غوری اٹھے آئے بڑا خوش ہویا ہے کیونکہ اے بچوں پہلے پریشان بھی سی ایک سال پہلے ان ہندوستان تے حملہ کیتا سی مگر انہوں بڑی وڈی شکست ہوئی سی شکست کھا کے واپس چلا گیا خراسان کہ انہیں اپنے آپ تے اے وعدہ کیتا سی آج تو بعد اونی دیر تک میں اپنے بستر تے نہیں سوواں گا جب تک ہندوستان فتح نہیں کر لواں گا پورا سال ہو گیا سی شہاب الدین غوری چنگا کھانا نہیں کھاندا چنگے اپنے بستر تے جا کے نہیں سوندا عام بستر تے سوندا ہے عام کھانا کھاندا ہے شہاب الدین غوری نے جدوں یہ خواب ویکھیا خوش بڑا ہویا آندا میں تے اگے ہی سوچدا سا کدوں ویلا آوے گا کدوں جا کے میں ہندوستان نو فتح کراں گا اس نے اپنی فوج نو حکم دیتا آندا جلدی کرو انہاں آکھیا بادشاہ سلامت کتھے جانا ہے شہاب الدین غوری نے آکھیا چلو ہندوستان جا کے حملہ
حملہ کرنا ہے۔ سپاہیاں آکھیا استاد جی سرکار اگے بھی اتھوں شکست کھا کے آئے ہاں، سرکار تھوڑی جان بڑی مشکل بچی سی، آج پھر تسی ارادہ کر رہے ہو۔ شہاب الدین غوری آکھیا اگے اپنی مرضی نال گیا سا، آج مینوں بابا پیا بولاندا، چلو میرے نال۔ شہاب الدین غوری اپنے نال لشکر لے کے ٹریا۔ پیر ناصر صاحب ہن ذرا توجہ دے نال سننا، اے لشکر کنا لے کے ٹریا؟ علماء نے اپنی کتب وچ لکھیا، آندے نے شہاب الدین غوری 1,70,000 دا لشکر لے کے یہ غزنی تو چلے آئے۔ سفر کردیاں پشاور آیا، پشاور تو ٹریا، سفر کردیاں ملتان دی سرزمین تھی آیا ہے۔ جڑے ویلے ملتان آئے ادھر پرتھوی راج نو پتہ لگ گیا کہ شہاب الدین غوری میرے نال جنگ کرنے واسطے آ رہے ہیں۔ پرتھوی راج نے نیڑے نیڑے دے علاقے دے سارے راجیوں والے پیغام بھیجیا، اور راجیوں ہندوؤں تے مسلمانوں دی جنگ آؤ ذرا تیاری کر کے۔ جدو پرتھوی راج نے اے اپنے سارے راجیوں نو حکم دیتا ہے، سارے راجے اکٹھے ہو گئے۔ جڑے ویلے سارے راجے اکٹھے ہوئے نے 1 2 3 4 5 نہیں بلکہ 3 لاکھ تو زیادہ راجے اکٹھے ہو گئے، 3 لاکھ تو زیادہ لشکر بنا کے جدو سارے ہندو اکٹھے ہوئے ہندوستان دے ایک ندی دے اتے، ادھر مسلمان بھی آ گئے ادھر ہندو بھی آ گئے۔ ہندو رام رام کر دینے، مسلمان اللہ اکبر کر دینے۔ ادھر مسلمان ادھر ہندو، ہندو رام رام، مسلمان بولو بولو مسلمان سارے جڑے اللہ نو مان دے بولو ذرا پھر اچھی آواز دے نال اللہ اللہ اللہ، مسلمان اللہ اللہ کر دینے، ہندو رام رام کر دینے۔ ہن ندی دے قریب مسلمان بھی ہندو بھی کھڑے ہو گئے۔ رات گزاری جدو اگلا دن آیا میدان سج گیا، ایک پاسے مسلمان کھڑے ہو گئے، دوجے پاسے ہندو، ایک پاسے 3 لاکھ تو زیادہ فوج ہے، ایک پاسے 1,70,000 مسلمان نے۔ پرتھوی راج نخرے دے نال کئی ہزار ہاتھی لے کے آیا، کئی ہزار ہاتھی لے کے آیا جنگ کرنے واسطے۔ تے مسلمانوں کو صرف گھوڑے انہاں دے کول ہاتھی بھی تے گھوڑے بھی۔ جڑے ویلے جنگ کرنے واسطے آمنے سامنے آئے، پرتھوی راج نو بڑا غرور ہے تے بڑا تکبر، انہاں وچ ہوندا تکبر یہ پھر ہوا بھی فٹافٹ نکل جاندی، نکلی پئی جنا تواڈی تے نہیں نکل گئی۔ انہاں نو ویکھ کے میں اج تو 2-4 جمعے پہلے عرض کیتا سی کہ اسی اتے برآمدہ بنانا ہے تے تھوڑی جی خصوصی مہربانی فرمایا جے اس جمعے تک انشاءاللہ اٹ وغیرہ آ جانی تے کام اسی انشاءاللہ لگے ہیں شروع کریں۔ آکھو انشاءاللہ، چلو پیسے تے مرضی نہ دینے جے انشاءاللہ تے آکھو نا سبحان اللہ۔ ایک باری پیار دے نال فرمایا جے ذرا۔ ادھر مسلمان کھڑے ہو گئے، ادھر ہندو۔ صبح تو لے کے دوپہر تک جنگ جاری ہے۔ پرتھوی راج نو ہے سی کہ مسلمانہ تے گھنٹہ بھی ساڑھے اگے نہیں کھڑے ہونا، اسی انج کر کے انہوں پجا چھڑنے، پر انہوں پتہ نہیں جنہ دے دل وچ محبت رسول ہوئے، جنہ دے دل دی اندر محبت رسول ہوئے تے پھر حملہ مقابلہ کدے نال کرنا ہستے آ رہے ہیں جڑے آب زمزم پیندے نے۔ آب زمزم پین والے تے گاں دا موتر پین والے دا کی مقابلہ ہے؟ انہوں نے آکھیا پرتھوی راج سامنے کھلوتا ہے، سپاہی نال تے گاواں نال لے کے آئے، ساڑی گاؤں ماتا ہے۔ ایک مسلمان وے کہ آج جڑا تیرا خدا ہے نا اسی انہوں کھا جانے ہوں، تے سوچ جڑے تیرے خدا نو نہیں چھڑ دے توانوں کی میں چھڑن گے، جڑے تھوڑے خداوانوں نہیں چھڑ دے او ظالموں تھوانوں کی میں چھڑن گے۔ خواجہ معین الدین چشتی اجمیری دا ذکر سننے والے ہو، پرتھوی
راج اپنا 3 لاکھ دا لشکر لے کے کھلوتا ہے. حضرت شہاب الدین سہروردی حضرت شہاب الدین غوری رحمت اللہ کی تعالیٰ لے 1,70,000 دا لشکر لے کے جدو جنگ جاری ہو ساری ہے. جنگ ہوندی پئی ہے دوپہر دا ویلا ہو گیا. پرتھوی راج بادشاہ سمجھ گیا کہ میری فوج انہاں دا مقابلہ نہیں کر سکتی. انہیں اپنے سارے وڈے وڈے راجے اکٹھے کیتے. آنگا ایک وری انہاں نو پیچھے بلاؤ تے پھر یک بارگی نال حملہ کرانگے. انہاں اپنی فوج پیچھے بلائی پھر حملہ کیتا ہے. ادھر جدو پھر مل کے حملہ پہ کر دینے. شہاب الدین غوری نے آکھیا ڈرنا نہیں, ڈٹ کے مقابلہ کرو. جے جت جاوانگے تے غازی ہو جاوانگے, جے نہ جتانگے جے قتل ہو گئے پھر پکے جنت وچ ہی ٹر جاوانگے. شہاب الدین غوری رحمت اللہ علیہ آپ اپنے سپاہیاں نو ہلا شیری پہ دے دینے. پیر ناصر صاحب کیڑے ویلے اپنے غلامانو شہاب الدین غوری حوصلہ دے رہے ہیں. اسے لمحے شہاب الدین غوری اپنے گھوڑے دی کنڈ تے بیٹھے ہوئے نے. انج کر کے واگ پھڑی ہوئی ہے تے گھوڑے تے بیٹھیاں ایک لمحے دی خاطر شہاب الدین غوری دیاں اکھاں بند ہوئیاں نے. ایک گھوڑے تے بیٹھیاں شہاب الدین غوری دیاں اکھاں بند ہوئیاں. اونگ آ گئی ہے, نیندر دا غلبہ داری ہو گیا. شہاب الدین غوری جڑے ویلے ستے نے تے خواب وچ کی ویکھدے نے ہندوستان دی ایک بڑی بڑی مسجد ہے تے جمعے دی نماز ہو رہی ہے. تے جمعے دی نماز تو بعد ایک اللہ دا ولی آ کے اے دے موڈے نو ہاتھ لا کے پیا آندا ہے. او شہاب الدین غوری اے سون دا ویلا نہیں, ہوش کرن دا ویلا ہے. اوے اگاں ہو جنگ کر تینو آنکھوں جو دتا ہے, اساں تینو ہندوستان دا بادشاہ بنا چھڑیا. شہاب الدین غوری نے جدو بابا جی دا جملہ سنیا ہے فوری شہاب الدین غوری دی اکھ کھلی ہے. جڑے ویلے شہاب الدین دی اکھ کھلی ہے سپاہیاں نو آندا اوے ڈرن دی ضرورت نہیں, حملہ کرو. اگلا جملہ سنیا جے شہاب الدین غوری دی جدو اکھ کھلی ہے حیران ہویا ہے. سامنے لشکر وچ اوہی بابا کھلوتا ہے جڑا خواب وچ موڈا ہلا کے پیا چگاندا. جنگ بابا سامنے کھلو کے پیا کردا ہے. جڑے ویلے شہاب الدین غوری نے اپنے سپاہیاں نو نال لے کے حملہ کیتا ہے, اللہ نے فتح عطا کیتی ہے. شہاب الدین غوری اپنا لشکر لے کے ٹریا ہے تے پرتھوی راج نو گرفتار کر لیا. پرتھوی راج نو گرفتار کرنے تو بعد راجہ پتھورا نو گرفتار کرنے تو بعد حضرت شہاب الدین غوری آکھیا اس بے ایمان دے ٹوٹے کر دیو, اس بے ایمان دے ٹوٹے کر دیو, مسلمانہ نو ستان دے. شہاب الدین غوری لشکر لے کے چل دے جا رہے ہیں. جمعہ دا دن آ گیا. بولو کیڑا دن؟ گل مکان لگا, بس 1-2 منٹ دی بات رہ گئی. جمعہ دا دن شہاب الدین غوری ایک پنڈ وچ داخل ہویا ہے. ویکھیا وڈی ساری مسجد, وڈی ساری مسجد. شہاب الدین غوری مسجد دے اندر داخل ہویا ہے. ویکھیا جاندے نو اللہ اکبر جماعت کھڑی ہو گئی. شہاب الدین غوری بھی پچھلیاں صفاں کھلو گیا. اللہ اکبر نماز پڑھی. نماز پڑھنے تو بعد مولوی صاحب نے جدو سلام پھیریا ہے, سلام پھیر کے مولوی صاحب جدو اٹھ کے کھڑی ہوئے نے, شہاب الدین غوری نے انج نظر مار کے ویکھیا ہے کہ مولوی صاحب کہنے نے جنہ جماعت کرائی ہے. شہاب الدین دی جڑے ویلے نظر اٹھی ہے امام دے چہرے تے پئی ہے, اکھاں وچ آنسو جاری ہو گئے. اے امام کوئی عام امام نہیں, اے اوہی بابا ہے جڑا گزری جا کے خواب چاندا پیا اٹھ اسا ہندوستان دا تینوں بادشاہ بنا دیتا ہے. تے میدان جنگ وچ خواب جا کے موڈا ہلا کے آندا جنیا سون دا ویلا نہیں ہو, جنگ کر اللہ تینوں فتح دے گا. تے اس تو بعد جدو اکھ کھلی ہے تے بادشاہ ویکھیا اے بابا سامنے دے لشکر وچ کھلو کے جنگ پیا کردا ہے. شہاب الدین غوری دور دا جدو قریب آیا ہے آ کے سلام عرض کر کے آندا ہے میں صدقے جاواں خواجہ معین تو ایتھے بھی کرم نوازی فرمائی رہا. اے تے خواجہ معین الدین نے
یہ تو خواجہ معین الدین چشتی اجمیری نے ہوئے جڑے مینو غزنی جا کے خواباں حکم فرمان ڈے نے پھر میدان جنگ وچ جے مینو نیندر آئے تو اتھے موڈا ہلا کے آندے نے سون دا ویلا نہیں ہائے ہائے سون دا ویلا ہن کوئی بندہ کہ خواجہ صاحب نو کی پتہ لگ گیا کیویں پتہ لگا میں کہا جدوں رب دل دیاں اکھیاں دتیاں ہون نا عارف کھڑی نے تے واتے فرمایا رب جدوں دل دیاں اے اکھیاں دے نظری آوے کیا نیڑے کیا دوروں گرامی قدر حضرات حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ سامنے جماعت آپ نے کروائی وے کہ کہنا میں صدقے جاواں یہ تے خواجہ اجمیری نے خواباں چ بھی آ کے کرم فرمان ڈے نے جنگ جا کے بھی میرے تے کرم فرما رہے ہیں شہاب الدین غوری دوڑیا آپ جدو قریب آئے نا تو خواجہ معین الدین چشتی اجمیری نے میں کتاباں پڑھے خواجہ اجمیری رحمت اللہ نے انج اپنے بازو کھولے ہائے ہائے واہ شہاب الدین غوری اسی جنہ دا جے نام لے کے تے کہنے آکاش ایک واری دیدار ہوئے کیا مقدر نے تیرے جدے واسطے خواجہ اجمیری نے انج اپنے بازو کھول دیتے شہاب الدین غوری آئے کہ آ کے شہاب الدین غوری نے اپنا سر خواجہ اجمیری دے سینے دے نال رکھیا تے اے جڑے سا رخسار اے انج سینے دے نال لگے تے خواجہ اجمیری نے ایک ہاتھ اس جگہ تے انج رکھے دوسرا سر دے اتے رکھے خواجہ اجمیری نے ایک ہاتھ سر تے ایک آپ دی پشت تے کنڈ تے فرمایا رون دی گل نہیں ہون اللہ نے تینو فتح عطا کر دیتی ہے فتح تے شہاب الدین غوری کی کہندہ عرض کردہ حضور ہون قدمہ تو دور نہ کرے حضور قدمہ تو دور نہ کرا قدمہ تو دور نہ کرے حضور تے خواجہ اجمیری نے کی فرمایا فرمایا سی لجپالا کی فرمایا سی او بولو تو صحیح یارو کی فرمایا سی آپ نے فرمایا سی لجپالا شہاب الدین ہاتھ بن کے اندھا سرکار لجپال پریتا توڑے دے نہیں جدی باں پھڑے دے پھر چھوڑ دے نہیں ہر آیاں خالی موڑ دے نہیں گھر آیاں خالی موڑ دے نہیں تے خیر دواریوں پا چھڑ دے خواجہ اجمیری نے فرمایا سن میں نسل رسولہ مولا علی دی اولادا لجپالا فرمایا لجپالا فرمایا پریت نہیں توڑاں گا فرمایا شہاب الدین سن لے اے دنیا چ بھی اے نہیں چھوڑاں گا قبر حشر چ بھی تینوں نہیں چھوڑاں گا اے شہاب الدین غوری رحمت اللہ علیہ اے حضرت خواجہ خواجگان خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دے مرید بن گئے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ خادم بنے پھر اجازت لے کے واپس پھر غزنی خراسان دے علاقے واپس تشریف لائے گرامی قدر حضرات خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی 6 رجب 632 ہجری نو آپ دا وصال ہویا اجمیر شریف دی سرزمین تے آپ دا وصال ہویا اور روایات آندہ ہے جڑے ویلے آپ دا وصال ہویا نا تے آپ دے وصال تو بعد آپ دی پیشانی ہوتے ایک جملہ لکھیا سی خواجہ اجمیری دی پیشانی ہوتے ایک جملہ لکھیا سی اور جملہ کی سی حبیب اللہ مات فی حب اللہ فرمایا اللہ دے دوست نے اللہ دی محبت اچھ فنا حاصل کر لئی ہے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ دا مزار پرانوار اج بھی اجمیر دی سرزمین تے دنیا جا رہی تے خواجہ اجمیری رحمت اللہ علیہ نے 90 لاکھ ہندوانوں کلمہ پڑھا کے مصطفیٰ کریم دا غلام بنائے اگلا جمعہ المبارک انشاءاللہ العزیز صحابی رسول سب تو لمبی عمر والے صحابی سونے صحابی خوبصورت صحابی حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ انشاءاللہ آپ دے حالات زندگی اس کے وما علیہ